بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ والصلاة والسلام على من لا نبی بعدہ۔ الحمد للہ علی نعمہ الظاہرۃ والباطنۃ قدیما وحدیثا، وصحبہ الذین ساروا فی نصرۃ دینہ سیرا خصیصا، وعلی اتباعہم الذین ورثوا علمہم، العلماء ورثۃ الانبیاء۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں، پاویں شکل و صورت چند ہووے، کوڈی مل نہیں جے ہوندا خدا اگے، پاویں قارون نالوں دولت مند ہووے، تے گلیا علم پڑھیا گل بندی نہیں، پاویں پڑھ دیا عمر گئی لنگ ہووے۔ یارو خدا انہوں پسند کردا، قرآن و سنت دا جڑا پابند ہووے، تے جڑے رستے تو سنت دی میں کے آوے، اس رستے تو لنگنا چاہیدا اے، تے جڑا ساڈے نبی دی توہین کرے، بولو اونوں سولی تے ٹنگنا، اور جڑا ساڈے نبی دی توہین کرے، اونوں سولی تے ٹنگنا، اونوں سولی تے ٹنگنا چاہیدا اے، تے کتاب و سنت دے رنگ اندر
اپنا تن من رنگنا چاہیدا ہے دنیا رس دیے یار رس جاوے بس کلے اللہ کولو منگنا چاہیدا ہے۔ اللہ پاک دی حمد و ثنا درود و سلام نبی رحمت میرے اور تہاڈے دلاں دی بہار آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے رحمت و بخشت دی دعا اہل بیت صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین تابعین اعظام اولیاء کرام بزرگان دین ائمہ دین محدثین رحمہم اللہ اجمعین واسطے اللہ تعالیٰ دا بہت بڑا فضل ہے کہ اللہ تعالیٰ نے دنیا داری چو نکال کر کے اپنے دین واسطے پھر اپنے گھر وچ جمع ہون دی توفیق عطا فرمائی ہے۔ میری دعا ہے کہ اللہ ساڈا سبنا دا مل بیٹھنا اللہ قبول فرمائے اور اللہ جی اپنے محبوب دے حوض تے بھی کٹھیاں فرمائے اور پھر جنت وچ بھی کٹھیاں فرمائے۔ اللہ تعالیٰ دا اور بڑا احسان ہے کہ اللہ نے اپنے آخری محبوب دا امتی بنایا ہے اور انشاءاللہ رحمان او وقت بھی آنا ہے کہ انشاءاللہ جڑے خالصتاً کتاب و سنت تے عمل کر دے رہے بدعات کولو بچ دے رہے انہاں نو میرے پیغمبر نے اپنیاں نرم تلیاں نال سونے ہتھاں دے نال حوض کوثر بھی پلانا ہے تے جڑے بدعات تے چل دے رہے درمیان چ رکاوٹاں بن جان گے نا واسطے۔ آئیے غور کیجئے توجہ کیجئے میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں ان دے اتے عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالی جدو اپنے بندیاں تے کرم فرما دے نے اوندیاں تین صورتاں ہوندیاں نے اللہ اپنے بندیاں تے رحمت فرما دے نے اللہ اپنے بندیاں تے نعمت انعام کر دے نے اور اللہ تعالیٰ اپنے بندیاں تے احسان فرما دے نے۔ اگر اللہ دے قرآن نو پڑھیے نبی علیہ السلام دی احادیث دا مطالعہ کریے تو پتہ ہے چلتا ہے اللہ تعالیٰ نے اپنے محبوب نو رحمت بھی بنایا ہے انعام بھی بنایا ہے اور احسان بھی بنایا ہے۔ رحمت کیویں نے وما ارسلناک الا او پڑھو قرآن پڑھا رہا کوئی قوالی نہیں پڑھاندا پیا وما ارسلناک الا رحمت للعالمین آپ نعمت نے واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا واذکروا نعمت اللہ اور آپ اللہ دا احسان نے اوہی آیت جڑی میں پہلے پڑھی ہے لقد من اللہ علی المؤمنین آپ اللہ دا احسان نے اس آیت دی میں ہی انشاءاللہ کچھ تفسیر بیان کر کے اجازت چاہواں گا۔ میرے اور تساں دے پیرو مرشد امام کائنات جناب محمد انج نہیں جناب محمد صلی اللہ علیہ وسلم پتہ لگنا چاہیے سی درود والے آن
یاد آیا حضرت مولانا عبداللہ ناصر رحمانی کراچی والے حافظہ اللہ تعالی گل سنا دینے آندے نے کہ مسجد وچنا میں افتتاحی جمعہ پڑھایا، جمعے تو بعد ایک بندہ کھڑا ہو گیا، کہنے لگا حضرت صاحب میں مسلک کے اہل حدیث قبول کرنا چاہنا ہوں۔ فرمایا کیوں کرنا چاہنا ہے؟ وجہ دے بیان کر۔ اللہ اکبر کہندا حضرت صاحب جدو مسجد بنن لگی سی نا، مینوں میرا ایک دوست کہن لگا اے مسجد اونا دی بنن لگی ہے جڑے درود پاک دے منکر نے۔ اللہ اکبر مسجد بن گئی، تسی آ کے جمعہ پڑھایا افتتاحی، میرے ذہن اندر وہ گل آ گئی کہ میں ویکھاں تے صحیح کیا واقعی یہ درود دے منکر نے۔ حضرت صاحب میں بہ گیا توڑے جمعے وچ، میں جناب سننا شروع کر دیتا، تسی ایک وار اللہ دے محبوب دا نام لیا، 2 وراں لیا، 10 وراں لیا، 50 وراں لیا، 100 وراں لیا، جنی واری نا لیندے گئے ہو نال نال درود بھی پڑھ دے گئے ہو، میرے دن چو گل نکل گئی، اے گل بہ گئی، اے درود دے منکر نہیں، اے تے درود پڑھن والے نے، اے درود پڑھن والے نے۔ اللہ اکبر حضرات زیوکار ساڈا تے ایمان وے، ساڈا عقیدہ وے، ہر تقریر دے اندر اللہ دا نام ہی ضروری ہے تے محمد الرسول اللہ دا نام ہی صلی اللہ علیہ وسلم۔ ہر محفل دے اندر، ہر مجلس دے اندر، ہر جلسے دے اندر، اور جتے حمد پڑھی جائے گی اوتھے نعت بھی پڑھی جائے گی۔ اللہ اکبر اللہ محفل وچ آقا دی گل بات ضروری ہے، اور جویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے، او کوئی مننے یا نہ مننے ساڈا تے عقیدہ ہے، اوندا ذکر اوندا چرچا دن رات ضروری ہے۔ میرے اور تساں دے پیرو مرشد امام کائنات جناب محمد، اور درود آلے ہو یہ میں مثال دیتی، کھول کے پڑھو درود، محبتاں پتہ لگ جائے اسی درود والے ہیں۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا اللہ تعالیٰ نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، اللہ فرما دین البتہ تحقیق اسی احسان فرمایا، کنہ اتے مومنہ اتے احسان فرمایا، احسان اللہ دی ذات نے کیتا ہے۔ احسان کنوا کیا جاندہ ہے، پہلے احسان نو سمجھ لئیے، اللہ اکبر اللہ ایک انعام ہندہ ہے، ایک احسان ہندہ ہے۔ حضرات تیزی وقار پہلے بانڈ کر لیے انعام کنوان دینے، احسان کنوان دینے، اے اکھاں اللہ پاک دا انعام نے، اکھاں اللہ پاک دا انعام نے، بڑی وڈی نعمت نے، اینا اکھاں دی قدر پوچھنی ہو انہوں جا کے پوچھ جنہوں نظر ہی نہیں آندہ، جن دے کولے اکھاں کوئی نہیں انہوں جا کے پوچھیں گا اور رو پوے گا، کہہ گئی یار تو تے اکھاں نال اپنے والدین ویکھ لینا ہے، تو تے اکھاں نال پہنا پرا ویکھ لینا ہے، اللہ دا اے جناب اللہ دی قدرت دے نظارے کر لینا ہے، پر مینوں تے نظر نہیں آندا۔ اللہ اکبر اندے کولو پوچھ قدر نعمت نے۔ ایک اللہ والا کہندا ہے قدرت والوں ایک اک ہو جاوے کانی، جمع ہو کے آ جاوے پیران دی ڈانی، اے دنیا دے ولیاں دا لگ جاوے میلا، گرو سارے آ جان ہر گر دا چیلا، پورا زور لاوے اکیلا اکیلا، کدے بن سکے نا ایک آنکھ دا ڈیلا، جے نکلی ڈیلا کوئی بنا وی لوے
لوے گا جے نکلی ڈلا کوئی بنا بھی دوے گا اوندے نال کچھ بھی نظر نہیں پوے گا او ویکھن تو بالکل بیکار روے گا بناون والا پھر بھی قیمت لوے گا جنہیں تینوں سب کچھ مفت وچ عطایا تو احسان اوندے دا کی مل پایا اللہ اکبر ایک انعام ہوندا ہے ایک احسان ہوندا ہے اکھاں اللہ پاک دا انعام نے تے جناب روشنی اللہ دا احسان روشنی اللہ دا احسان انعام چھوٹا احسان وڈا کیوں حضرات زیوکار میریاں بھی اکھاں موجود تہاڈیاں اکھاں بھی موجود کنے جنے بیٹھے ہو ساریاں دی اکھاں کنیاں بنن گیاں پر ساریاں لائٹاں بند کر دئیے روشنی دے تمام ذریعے بند کر دئیے اکھاں میریاں بھی موجود ہون گیاں تہاڈیاں بھی موجود ہون گیاں نہ مینوں نظر آئے گا نہ تانوں نظر آئے گا کیوں احسان کوئی نہیں روشنی کوئی نہیں حضرات زیوکار جڑی گل میں دسنا چاہنا وا جویں انسان دے چہرے اتے اکھاں لگیاں نے ایویں انسان دے دل دیاں وی اکھاں نے اینا اکھاں نو بصارت آکھیا جاندا ہے دل دیاں اکھاں نو بصیرت آکھیا جاندا ہے بصارت غلط ہو سکدی ہے بصیرت غلط نہیں ہو سکدی حضرات زیوکار میں دسنا چاہنا وا او سہاوے والے اینا اکھاں دی روشنی اللہ پاک نے سورج نو بنا دیتا ہے پر دل دی اکھاں دی روشنی اللہ پاک نے کملی والے نو بنا دیتا ہے دو سورج نے میں کہنا کنے سورج نے قرآن کہندا سراجم وقاجا آسمان والا سورج سراجم منیرا مدینے والا سورج کملی والا سورج اللہ کو اکبر اللہ اے آسمان والے سورج دے قریب جائے گا جڑا بندہ او جل جائے گا جڑا مدینے والے تے سورج دے قریب جائے گا چمک جائے گا اور جڑا میرے سونے دے قریب جائے گا او چمک جائے گا اللہ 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 حضور آئے تو سر آفرین چھپا گئی دنیا اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا ستے چہروں سے زنگ اترا بجھے چہروں پہ نور آیا حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا ایک پنجابی والا بھی کہندا ہے اللہ اکبر او سارے جگ وچ کوئی روشنائی تے مکے وچ چن چڑھیا او سارے جگ وچ کوئی روشنائی تے مکے وچ چن چڑھیا مکے وچ کھلے خوشبوواں دے کھل گئے اللہ دیاں رحمتاں دے دروازے کھل گئے ہے جے رحمت رم جم لائی تے مکے وچ او مکے وچ چن چڑھیا اللہ کو اکبر حضرات زیوکار احسان دی سمجھ آگئی احسان کنوں آکھیا جاندا فرمایا لقد من اللہ علی المؤمنین اللہ پاک نے احسان کنہ تے کیتا مومناں تے کیتا کنہ تے ایمان والے آتے مومن کنوں آکھا جاندہ ہے آئیے غور کیجئے ذرا توجہ کیجئے مومن کنوں آکھا جاندہ ہے مومن اس بندے نوں آکھا جاندہ ہے جڑا نبی پاک دی گل سندا ہے تے من لیندا ہے نبی پاک دی حدیث سندا ہے فوراً عمل کرنا شروع کر دیندا ہے نبی پاک دا حکم آ جاندا چونکہ چنانچہ نہیں کردا اللہ اکبر اللہ حضرات زیوکار جنہاں نے نبی پاک دیاں حدیثاں چھڑیاں جنہاں
انہاں نے نبی پاک دا فرمان چھڑیا بدعتاں دے اندر او لگا بدعتاں نے انہاں نو جفا پا لیا بدعتاں دے گھیرے اندر پا گئے بدعتاں دے اندر او لپیٹے گئے نے ہن نکل نہیں سکدے بدعتاں دے اندر کیوں انہاں نے نبی پاک دی حدیث چھڈی کیوں حضرات جناب رمضان دا مہینہ آندا ویکھدے ہو سحری دا ٹائم ہوندا ہے تہجد دا وقت ہوندا ہے مسجد ایک وچوں آواز آندی ہے اللہ اکبر ایک پاسو کی ہوندا ہے سحری دا ویلا ڈھول کھڑکنے شروع ہو جاندے نے پیپے وجنے شروع ہو جاندے نے کی جی سحری واسطے اٹھاں دے پیاں سنت چھوڑیا ڈھول متھے پہ گیا پیپے متھے پہ گئے حضرات تہذیبکار میرا عقیدہ دیکھ اللہ دی قسم سنت نال پیار کر میں سنت نال پیار کیتا سینے تے ہاتھ بننے میں سنت نال پیار کیتا میں اچھی آمین آکھی میں سنت نال پیار کیتا میں رفع الیدین کیتا میں سنت نال پیار کیتا میں صفا ملائیاں میں سنت نال پیار کیتا میں کندے نال کندہ ملایا حضرات تہذیبکار اے سنتاں اے قیامت تک اہل حدیث دی مساجد وچ انہاں تے عمل ہوندا رہے گا ادھروں کیے جدو بدعات وچ پیاں خرافات وچ پیاں نبی دی محبت دے اندر اسی جلوس انج دے کڈے نوجوان عورتاں اے جناب ننگے منہ بازار اندر گھومدیاں پھردیاں نے مولویاں نو ڈھول لگے میں نچدا ویکھے آئے حضرات تہذیبکار اے جناب واجے گاجے واجدے تسی ویکھ لینے اے نبی دی محبت نہیں ہے رب کعبہ دی قسمیں جاؤ احادیث دا مطالعہ کر کے ویکھ لو تانوں نافرمانی ملے گی مولویاں نے گھوڑے نے جا چھڈے نے اللہ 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 سنت نو اپناؤ سنت نو اپنانا تے نبی پاک دا دیوانہ ہے آقا دیاں جن اپنائیاں سنتاں سبحان اللہ ہی کہہ دیو زور میرا لگن دیا ہے اج تے میرا گلا نہیں صحیح اج میں کھیر نہیں کھادی آقا دیاں جن اپنائیاں سنتاں جنت وچ آقا دیو نال ہوے گا ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا بڑا ہوندا رتبہ کمال ہوے گا سنت رسول نال پیار کریے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کریے او پیار نال سینہ ٹھنڈا ٹھار کریے کوثر دا جام تینوں ملے پین نو پلان والا آمنہ دا لال ہوئے گا میرے اور تشاں دے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دی سنت نال پیار کیجئے اللہ اکبر مومن کنو آندے نے مومن آندے انہوں نے نبی پاک دی حدیث آ گئی نبی پاک دا فرمان آ گیا کہہ دیتا برحق کے او سچے او لا شک کے اللہ اکبر اللہ حضرات زی وقار مومن دا معنی کیے مومن دا معنی یقین کرن والا اللہ اکبر اللہ یقین کنواں کیا جاندا ہے حضرات سی وقار میں مثال دے کے تانوں گل سمجھانا چاہنا وا میں کہاں جناب میں تقریر کردا پیا وا میں تواڈے ال ویکھدا پیا وا تسی میرے ال ویکھدے پے ہو میں کہاں یار بار بارش ہوندی پئی ہے تواڈے وچوں ایک بندہ اٹھ کے جاوے باہر ویکھے باہر بارش ہو رہی ہے انج کر کے ہاتھ تھلے کرے ہاتھ تے بارش پے گئی ہے واپسی آیا ہے آ کے کہندا مولانا صاحب
واقعی مینوں یقین آ گیا بارش ہوندی پئی ہے ایندا نام یقین نہیں ہے اینوں تصدیق آندے نے یقین کنوں آکھیا جاندا ہے حضرات ذی وقار میں تقریر کردا پیا واں میں تواڈے ال ویکھدا پیا واں تسی میرے ال ویکھدے پئے ہو اللہ اکبر میں کہاں بار بارش ہوندی پئی ہے تواڈے وچوں کوئی بندہ اٹھ کے بھی نہ جاوے پیچھے مڑ کے بھی نہ ویکھے آکھے مولانا صاحب تسی کہہ دیتا سانو یقین آ گیا ہے ایندا نام یقین ہے جنت میں بھی نہیں ویکھی جنت تسی بھی نہیں ویکھی پر نبی پاک نے کہہ دیتا ہے سانو یقین آ گیا ہے تو جی جنت ہے کہ نہیں جہنم میں بھی نہیں ویکھی جہنم تسی بھی نہیں ویکھی اللہ اکبر اللہ پر جہنم ہے کہ نہیں ہے جہنم ہے وے کیونکہ کملی والے نے کہہ دیتا ہے فرشتے میں بھی نہیں ویکھے فرشتے تسی بھی نہیں ویکھے فرشتے ہیں نے کہ نہیں ہے فرشتے موجود نے اللہ اکبر کیوں کملی والے نے کہہ دیتا ہے ادھر نبی پاک دا سی فرمان سنیے نہ کہیے نانا میں پہلے اپنے مسجد مولوی نو پوچھیا وا ادھر نبی پاک دی حدیث سنیے کبھی نانا میں اُنی دیر حدیث نہیں مننی جنی دیر تک میں اپنے گدی نشین کولو پوچھ کے نہیں آواں گا اپنے پیر نو نہیں پوچھاں گا اپنی عقل نو نہیں پوچھاں گا اپنے سائنسدان نو نہیں پوچھاں گا اوے سونیاں اوے پیاریاں پھر نبی نال تیرا پیار کیسا ہے نبی نال تیری محبت کیسی ہے جے نبی پاک دی حدیث سن کے تو کہ میں مولوی نو پوچھنا ہے پھر مولوی نو تے منیا پھر نبی پاک نو تے نہ منیا جے نبی پاک دی حدیث سن کے جے نبی پاک دا فرمان پڑھ کے پھر تو کمے میں اپنے پیر نو پوچھ لواں پھر اپنے پیر نو تے منیا پھر میرے نبی دی بات نو تے نہ منیا جے نبی پاک دی حدیث سن کے تو کمے میں اپنی عقل نو پوچھ لواں پھر اپنی عقل دے گھوڑے تے دڑائے اپنی عقل نو تے منیا پھر نبی پاک دی حدیث نو تے نہ منیا پھر جناب کہے میں نبی پاک دی حدیث تے پڑھیے میں سائنسدان نو پوچھ لواں اوے سونیاں پھر تو سائنسدان نو تے منیا میرے نبی نو نہ منیا اوے محبت دے اندر اللہ دی قسم میرے نبی دے مقابلے اندر اے سارے چھوٹے نے اے سارے تھلے نے امام سارے تھلے پیر سارے تھلے رہبر سارے تھلے لیڈر سارے تھلے سائنسدان سارے تھلے میری محبت ویکھ ستے زمیناں تھلے ستے آسمان تھلے ستے زمیناں دیاں ساریاں مخلوقاں تھلے ستے آسماناں دیاں ساریاں مخلوقاں تھلے سارے تھلے رب تو بعد کوئی اچا کھڑا ہے تے کملی والا کھڑا ہے سارے تھلے نے سب تو اچا کون ہے کملی والا ہے اللہ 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 لکھ دنیا وچ سونے حسن پر سب اوندے تو تھلے او نبیاں دے وچوں اوندی لوگو ہو گئی بلے بلے بولو اللہم صلی علی سیدنا محمد صلی اللہ علیہ وسلم کھول کے قرآن ویکھ شان میرے پیر دا لوگ کہتے ہیں جی انہاں دا پیر کوئی نہیں میں تینوں دساں میرا پیر کون ہے قرآن کھول ہر سپارے وچ ہر سورت اندر ہر آیت اندر ہر لفظ اندر میرے محبوب دا تذکرہ ہے سارا قرآن کہندے تو اتریا ہے او کھول کے قرآن ویکھ شان میرے پیر دا نبیاں دی لڑی وچوں موتی جے اخیر دا جیندیاں گلاں اسیاں کر دے جیندیاں گلاں اسیاں کر دے او میرے مدنی سرکار اللہم صلی علی سیدنا محمد صلی اللہ علیہ وسلم حضرات ذی وقار جدو نبی پاک دا فرمان آ جائے جدو نبی پاک دی حدیث آ جائے پھر اپنی عقل دے کوڑے دوڑانے پھر کسے مولوی دی گل مننی پھر کسے امام دی گل مننی
किंदी मननी है सब तो वड्डा कौन है कमली वाला है अल्लाह अकबर तां ते मैनू अपने मनहज ते जनाब फखर है तां ते मैनू अपने अकीदे ते फखर है तां ते मैनू अपने रस्ते ते फखर है तां ते मैनू अपने रस्ते ते फखर है हजरात ज़ीवकार वहाबियां दे उन्होंने अहले हदीसां दे उन्होंने नबी पाक दा फरमान आ जाए ओ मन के भी वखा देंदा है अमल करके भी वखा देंदा है क्योंकि मेरा ईमान है वे मेरी जमात दा अकीदा है वे कमली वाला जदों बोलदा मोती रोलदा है कमली वाला जदों बोलदा है और मोती रोलदा है तोड़ा मुँह अजे मीठा नहीं होया तो मैं करावां ओ मेरे मदनी दे मिठे मिठे बोल ओ मेरे मदनी दे मिठे मिठे बोल ओ दिन दे कन्ना विच रस नू है गोल आका दे ओ कदमां ते चलना जरूरी है आका दे ओ कदमां ते चलना जरूरी है मन या न मन मेरी अयो मजबूरी है ओए आका दे ओ कदमां ते चलना जरूरी है मन या न मन मेरी अयो मजबूरी है ओ मैनू उम्मती दे दर ते ना रोल ओ मैनू उम्मती दे दर ते ना रोल ओ मेरे मदनी दे मिठे मिठे बोल ओ दिन दे कन्ना विच रस नू है गोल सुन सुन मेरा अकीदा ओ सोना जदों बोले कुरआन बन जांदा है उची कहो और हौली कहो अल्लाह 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 ओ सोना जदों बोले कुरआन बन जांदा है जग लई दलील कुरआन बन जांदा है जग लई दलील कुरआन बन जांदा है जा जाके अल्लाह दे कुरान नु दुखोल ओ मेरे मदनी दे मिठे मिठे बोल ओ दिन दे कन्ना विच रस नु कै गोल ओ दिन दे कन्ना विच रस सुनू के गोल अल्लाह अल्लाह हजरात ज़ीवकार गौर कर दे जाना लक़द मन्नल्लाहु अलल मुमिनीना मोमना उत्ते अल्लाह दा एहसान होया मोमन किनू आंदे ने पता लग गया मोमन ओनू आंदे ने जड़ो नबी पाक दी हदीस आ जावे जदों भी आ जावे फौरन मन लैंदा है फौरन अमल करके विखा दिंदा है ओनू मोमन आंदे ने ओ अपनी अकल नू वेखदा नहीं वेखदा आ कई जनाब अपनी अकल नू वेखदे ने हदीस जनाब मेरी अकल ते फिट नहीं आंदी मेरी अकल नहीं मानती हजरात ज़ीवकार उस अकल वाले नू मैं एक मिसाल देना चाहना वा ये गौर कीजिए ज़रा तवज्जो कीजिए मक्के तोड़े विचों कोई गया है और कोई हाजी है तोड़े विचों अल्लाह अल्लाह हजरात जदों असी मक्के जाने ए तो एहराम बन मेरी दुआ है अल्लाह सानू सारियां नू लै जाए इंज नहीं रमज़ान दा महीना होए और रोज़ा रखिया होए अफतारी दा टाइम होए हथ विच ज़म होए ते सामने बैतुल्ला होए अल्लाह ए मौका मैनू भी नसीब कर देवे तुहानू भी कर देवे इथों एहराम बन के जाने बैतुल्ला अंदर किन्ने चक्कर लाने 7 है बैतुल्ला दा तवाफ करने किन्ने चक्कर लाने शुरू किथों करना है हजर अस्वद तो किथों हजर अस्वद तो शुरू करना ते हजर अस्वद ते आके किन्ने चक्कर हो गए एक फिर एवें ही दूजा फिर एवें ही तीसरा फिर जनाब चौथा पंजवां छेवां सतवां उस तो बाद मुकामे इब्राहिम ते जाके नमाज पढ़ते हो फिर ज़म पींदे हो फिर किथे चले जाते हो सफ़ा मरवा ते गौर कीजिए जड़ी गल मैं तुहानू समझानी वो आ गई जे पॉइंट ते अल्लाह अकबर सफ़ा तो मरवा किन्ने चक्कर सफ़ा तो मरवा किन्ने चक्कर
تے پہلے چکر کیویں لایا ہے؟ حجر اسود تو شروع کیتا ہے تے حجر اسود ایک بنیا ہے، قانون تے وے صفا تو شروع کیتا ہے تے صفا تے آ کے کونا سی، لیکن تے صفا تو مروہ ایک چکر ہو گیا، ادھا چکر پیمان دیاں اوتھے پورا چکر ہویا ہے، ایتھے ادھا چکر ہے، کیوں؟ کملی والا آ گیا ہمیں سامنے، کملی والا آ گیا ہے، دنیا دے قانون ہے، جتھوں جناب چکر شروع کریے اوتھے آ کے چکر مک دینے، میں کی کراں؟ حضرات دنیا دا قانون ہوئے گا، دنیا دا دستور ہوئے گا، میں نہیں جانتا، جدو کملی والے دا فرمان آ جائے، کملی والے دا حکم آ جائے، میں نہیں جانتا قانونانو، میں نہیں جانتا دستورانو، میں نہیں ججانو جانتا، قاضیانو جانتا، وکیلانو جانتا، میرے واسطے سب تو بڑا جج بھی کملی والا ہے، دلیل بھی کملی والا ہے۔ آئیے آخری بات، کھری صاحب آگن میرا ٹائم اختتام دی طرف ہے۔ اللہ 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 حضرات تیزی وکار مومنوں نواندنے نبی پاک دی گل مان لیندہ چوکے چناکچے کردہ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ۔ اگلی بات اللہ فرمان دینے میں انہاں وچ رسول بھیجیا، انہاں دے وچ بھیجیا تے انہاں دے وچوں ہی بھیجیا، انہاں دے وچوں ہی بھیجیا، انسانہ دے وچوں بھیجیا، اللہ دا قرآن ہے۔ حضرات سی وقار غور کر دے جانا پتہ چلیا میرے نبی بشر نے، میرے نبی بشر نے پر سید البشر نے، او بشر نے پر سید البشر نے، ایندہ مانا ہے نہیں لانا۔ ویکو جی کاری صاحب آئے نے نبی پاک نو اپنے ورگائی کہہ گانے، او جناب او سبان وچ کیڑے پہ جان، جڑی نبی پاک دے متعلق ہیں جی دی گفتگو کرے کہ نبی پاک ساڑھے ورگے نے نانا سونیا، اس دل وچ کیڑے پہ جان، جڑا نبی پاک دے متعلق انہا کو ادب رکھ دے، جڈا کو وڈے پرا جنہ گولی مار دے ہونو، جڑا نبی پاک نو انج سمجھے۔ اللہ اکبر اللہ، حضرات زیوکار میرا تے ایمان ہے وے، میرا عقیدہ ہے وے، میرے نبی دی جلوت اللہ، میرے نبی دی خلوت اللہ، میرے نبی دی سیرت اللہ، میرے نبی دی صورت اللہ، میرے نبی دا جمال اللہ، میرے نبی دا مسکرانا اللہ، میرے نبی دا آنا اللہ، میرے پیغمبر دا جانا اللہ، میرے پیغمبر دا سونا اللہ، میرے پیغمبر دا اٹھنا اللہ، میرے پیغمبر دا مسکرانا اللہ، میرے پیغمبر دے ہونٹ مبارک اللہ، میرے پیغمبر دے دندان مبارک اللہ، میرے پیغمبر دے کن مبارک اللہ، میرے پیغمبر دے ہونٹ مبارک اللہ، میرے پیغمبر دے ہاتھ مبارک اللہ، میرے پیغمبر دا پسینہ بھی اللہ، میرے پیغمبر دا سینہ بھی اللہ۔ او کائنات دے لوگو، میرے پیغمبر دی فجر اللہ، ظہر اللہ، عصر اللہ، مغرب اللہ، عشاء اللہ، فجر اللہ، او تہجد اللہ، نوافل اللہ۔ او کائنات دے لوگو، میرے پیغمبر دا جہاد بھی اللہ، میرے پیغمبر دا قتال اللہ۔ او کائنات دے لوگو، میرے پیغمبر دا جمال بھی اللہ ہے، میرے پیغمبر دا کمال بھی اللہ ہے۔ اللہ دے کے جمال آقانو سارے جگ تو حسین بنا چڑیا، او جاواں صدقے میں حسن آقا تے، او جن شمس و قمر شرما چڑیا، او کیا بلیاں نے میری جناب دیاں، جویں پتیاں نے سرخ گلاب دیاں، او سونے بلیاں کھولیاں جس ویلے، ہر پاسے چانن لا چڑیا۔